الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسول النبی الکریم الامین ونحن ولا ذالک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین یا صاحب الجمال و یا سید البشر من وجهک المنیر لقد نبر القمر لا يمكن الثناء لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ توئی قصہ مختصر بلغ اللّہ بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما امداد کن نظرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر فریدہ دستگیرہ بادشاہ مرشدہ خواجہ طفیل رحمت للعالمین چشم کرم برما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا بابا سے بلند پڑھئے صلاة والسلام علیکہ یا سید یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سید یا نبی اللہ ماشاءاللہ پڑھئے الصلاة والسلام علیکہ یا سید یا رسول اللہ جھکدہ پہ آئے عرش بھی فرش والے رکھن کون غریباں دی لجے آیا پاویں شاہ تے پاویں گدا یارو کسلے کے بوئے تے پجے آیا ایسا کرم کریم کمال کتاب جڑا گیا خالی رج رج آیا سر صدیاں بعد ویاں جے لگ دیں جویں سونا زمانے دے اجے آیا
و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات دے واسطے جو تمام جہانہ دا خالق اور مالک ہے، اور پیارے آقا امام الانبیاء اشرف انبیاء تاجدار انبیاء تاجدار بطحہ اللہ دے پیارے امت دے سارے نبیوں دے سردار احمد مصطفیٰ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات درود و سلام دا نظرانہ اور عقیدتاں دے پھل نچھاور کرنے تو بعد اللہ وحدہ لا شریک دا جتنا بھی شکر ادا کیتا جائے کم میں اللہ نے مینور توانو اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی امت دے اندر پیدا فرمایا، بے شمار نعمتاں دے نال نوازیا، سانو اہل سنت و جماعت دے وچ رکھیا اور اس پاک محفل دے اندر حاضری دی توفیق عطا فرمائی۔ دعا ہے پروردگار عالم میری اور تواڈی سب دی حاضری اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت دے نال نوازے اور بروز معاشر ساڈے سب دے واسطے ذریعہ نجات فرمائے۔ ماشاءاللہ بڑی خوبصورت محفل پاک ہے، اور مینوں آجی گلفام حسین چٹھا صاحب نمبردار آپ نے فون کیتا تے میں تواڈے سامنے حاضر ہویا۔ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر کرنا ہے، اور جدوں حضور دا ذکر ہوندا ہے نا تے چہرے تے مسکراہٹ اپنے آپ ہی آ جاندی، تھوڑا جا چہرہ خوش ہونا چاہیے، کوئی اوندے جاندے ال نہیں، توجہ میری گل رکھنی ہے، بالکل میں بلا تمہید بات شروع کرنے لگا، توجہ میرے ال کرو، جدوں کوئی بات اچھی لگی تے کی کہنا ہے، تھوڑا جا اچھی کہہ دیو یار، کی کہنا ہے، کسی بات دی اگر سمجھ آ جائے تے کی کہنا ہے، تے جے بات دی سمجھ نہ آوے تے پھر کی کہنا ہے، پھر بھی سبحان اللہ، ہماری سمجھ میں فرق ہو سکتا ہے، اللہ کا قرآن سچا، میرے نبی کا فرمان سچا۔ اللہ تعالیٰ دے پاک کلاموں چو جڑی میں آیا مقدسہ تلاوت کی تھی، تُسی سن دے رہن دے علماء دے کولوں، ہر گلیرہ رنگ بوئے دی گرست، ہر پھل دی خوشبو اپنی ہے، ہر خطیب دا انداز اپنا ہے۔ توجہ، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّث، فرمایا میری جدوں کوئی نعمت ملے نا پھر چپ کر کے نہیں بینا، او دا چرچا کرنا، کی کرنا بولو ذرا، او دا بولو یار، کی کرنا، او دا چرچا کرنا ہے۔ قرآن پاک دی دلیل اگر تفسیر جلالین شریف پڑھ کے دیتی جائے پھر بھی تفسیر اللہ، تفسیر مظہری شریف پڑھ کے دیتی جائے پھر بھی تفسیر اللہ، تفسیر روح البیان پڑھ کے کیتی جائے پھر بھی تفسیر اللہ، لیکن سب تو اعلیٰ تفسیر قرآن دی اوے جڑی قرآن دے نال کیتی جائے، جڑی میں آیات مقدسہ تلاوت کی تھی میں دی تفسیر قرآن دے نال کرن لگا، پیار نہ بولو سبحان اللہ۔ یا اللہ تیریاں نعمتاں تے بے شمار نے، گننا چاہیے گن نہ سکیے، انیاں نعمتاں نے، تے یا اللہ سونے او کیڑی نعمت ہے، توجہ بزرگو ادھر میرے ال ویکھو جی، بڑی مہربانی، یا اللہ نعمتاں تے بے شمار نے، او کیڑی نعمت ہے جنہوں یاد کرنا ضروری ہو گیا ہے، او کیڑی نعمت ہے جدہ ذکر کرنا ضروری ہو گیا ہے، ہر لمحہ ہر لحظہ، یا اللہ او کیڑی نعمت ہے، اللہ دا قرآن بولیا، تسی بھی بولو سبحان اللہ۔ پاک پروردگار نے فرمایا وَاذْكُرُوا، یاد کرو، کی کرو بولو، یاد کرو نعمت اللہ علیکم، اللہ دی اس نعمت نو یاد کرو جیڑی توانو عطا فرما دیتی ہے، یا اللہ او نعمت کیڑی ہے جنہوں یاد کرنا ضروری ہو گیا، جدہ ذکر کرنا ضروری ہو گیا، جدہ چرچا کرنا ضروری ہو گیا، جنہوں صبح و شام یاد کرنا ضروری ہو گیا۔ پاک پروردگار نے فرمایا اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، فرمایا میری اس نعمت نو یاد کرو، ایک زمانہ ایسا گزریا ہے، ایک وقت ایسا گزریا ہے جدوں ایک دوجے دے دشمن ہوندے سو، ایک دوجے دے خون دے پیاسے ہوندے سو، ایک دوجے دے ویری ہوندے سو، میری وہ نعمت آ گئی فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، میری وہ نعمت آ گئی ہے جنہیں آ کے تواڈے دلانو جوڑ دیتا ہے، جنہیں آ کے تواڈے دلانو جوڑ دیتا۔ توجہ نال گل سننا، بات سمجھ آوے گی، اگر سمجھ آ جائے پیار نال آکھو سبحان اللہ۔
فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ جنہیں آ کے تواڈے دلاں نوں جوڑ دیتا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا فرمایا اس نعمت نو یاد کرو جنہیں تواڈے دلاں نوں جوڑ دیتے تواڈے دلاں نوں جوڑ کے نفرتاں مٹا کے تانوں بھرا بھرا بنا دیتا تے بھرا بھرا کنے بنایا ہے بولو یار بھرا بھرا کنے بنایا ہے بھرا بھرا دا رشتہ ادوں دا بنیا جدوں دا سرکار نے فرمایا المسلم اخو المسلم فرمایا جنہیں تانوں بھرا بھرا بنایا تواڈے دلاں نوں جوڑیا ہر وقت میری اس نعمت نو یاد کرو اس واسطے اسی سارے مل کے بیٹھ کے اس نعمت دا چرچا کرنے اللہ دے قرآن تو پتہ لگا پاک پروردگار نے دسے لوگو جدوں میرا یار آ جائے جدوں میرا بولو بولو جدوں میرا یار آ جائے میرا حبیب آ جائے او دے آن دے چرچے کرو اس واسطے سیانے صلی اللہ پکارو سرکار آ گئے صلی ماشاءاللہ بڑا سونا پہ پڑھ دو پیار نہ ذرا اونچی آواز نہ پڑھو صلی اللہ بڑا خوش نصیب وہ بندہ ہے جڑا سرکار دی ولادت سرکار دی آمد دا ذکر کرے او زبان بڑی چنگی ہے اللہ دی بارگاہ دے اندر او زبان بڑی مقبول ہے جڑی اللہ دے حبیب دا ذکر کرے صلی اللہ پکارو سرکار ہیں صلی اللہ پکارو سرکار ہیں صلی اللہ ماشاءاللہ بڑا سونا پہ پڑھ دے ہو سرکار دا ہر غلام اللہ جڑا جڑا سرکار دا ذکر کردا ہے وہ افضل اور اعلی ہے تسی سارے میرے نالوں والا ہو میرا دل کردا جڑا جڑا بندہ سرکار دا ذکر پیار نال کرے میں اودا ہاتھ چوم لواں لیکن وقت تھوڑا ہے پیار نال ہاتھ بلند کر کے پڑھو مینوں پتہ لگے کون پڑھدا کون نہیں پڑھدا صلی اللہ پکارو سرکار آ گئے ہیں صلی اللہ پکارو سرکار آ میرے رب دا قرآن بولیا وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ صلی اللہ بڑی مہربانی پڑھو ذوق پیدا ہو جائے میں سرکار دا میلاد بیان کرنا ہے صلی اللہ پکارو سرکار ماشاءاللہ سارے بڑا سونا پڑھ دے ہو پہ صرف تھوڑا جا والیم اونچا کرنا ہے جدوں اچھا میری بات سنو جدوں کسی چیز دا آوے نا لطف دیکھو نا نماز اسی پڑھ رہے ہیں نا اگر اسی اکھا بند کر کے پڑھیے تو نماز پڑھنا اچھا نہیں لیکن بعض علماء فرماتے ہیں کہ اگر توانوں لذت زیادہ آوے اکھا بند کر کے پڑھے ہاں پھر تسی اکھا بند کر کے بھی پڑھ سکتے تے جدوں سرکار دا ذکر کریے تے سرور آوے مزہ آوے لطف آوے تے پھر اسی اکھا بند کر کے پڑھی دا تے خطیب اکھا بند کر لوے تے سامعین حضرات سمجھ دینے کہ چلو خیر صلی اللہ لیکن نہیں میں بھی سرکار دا غلام ہوں تسی بھی سرکار دے غلام ہوں تے پھر پیار نال آواز ہے صلی اللہ کاریا
اگر کوئی بندہ سوال کرے رات دے ویلے کتھے گیا سیں مسجد دے اندر کی لین گیا سیں پیسہ روپیہ خرچ کیوں کیتا لیٹا کیوں لائیا لوگاں نو کیوں بلایا خرچہ کیوں کیتا ایک کو جواب دینا اوے کملیا تینوں پتہ نہیں صلی اللہ پکارو سرکاریہ صلی اللہ پیار نال آواز ہے صلی اللہ ماشاءاللہ سرکاریہ حضرات بھائی توجہ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی آمد دا ذکر کرنا تے سننا علماء فرماندے نے محدثین فرماندے نے اللہ رحمت فرمائے اس بندے تے جڑا ربیع الاول شریف تے ہر دن نو عید سمجھ کے منائے اسے کہتے ہیں جشن عید میلاد النبی ہر دن کو عید سمجھ کے منائے الحمدللہ سنی ہر دن حضور کا جشن مناتے ہیں ہر رات حضور کا جشن مناتے ہیں تو میں عرض کر رہا ہوں امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ ایک کون ہستی ہے ایک او ہستی ہے جنہوں جاگ دی اکھیں میرے تے تیرے کریم آقا نے 70 تو زیادہ مرتبہ اپنی زیارت عطا فرمائی جنہوں حضور جاگ دی اکھیں اپنی زیارت عطا فرمان میں نو دسو کیا غلط لکھ سکتا ہو ہی نہیں سکتا تے جے کوئی غلط لکھن والا ہوئے سرکار اپنی زیارت عطا فرما سکتے ہیں امام جلال الدین سیوطی نے خصائص کبریٰ میں لکھا جس دن میرے تے تیرے کریم آقا دا نور مبارک اپنی اماں سیدہ آمنہ سلام اللہ علیہا دے بطن پاک دے اندر آیا اللہ نے فرشتیاں نو بلایا محمد دا میلاد منایا پاک پروردگار نے فرشتیاں نو بلایا اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو گئے یا اللہ حکم ہو گئے فرمایا وَأُلْبِسَتِ الشَّمْسُ يَوْمَئِذٍ نُورًا عَظِيمًا فرشتیوں آج سورج نو نور دا لباس پا دیتا جائے یا اللہ سورج نو نور دا لباس کیوں پانے وجہ کی ہے پاک پروردگار نے فرمایا تانوں پتہ نہیں لگا آج دے دن میرے محمد نور اپنی ماں دے پیٹ جا گیا یارو میرے آقا دنیا تے آئے نہیں دنیا تے جے تشریف لے آئے بولو یار سارے دنیا تے تشریف لے آئے نہیں ابھی صرف نور مصطفیٰ ماں کے پیٹ میں آیا امام جلال الدین سیوطی فرماتے ہیں اسی دن اللہ نے فرشتوں کو بلایا محمد دا میلاد منایا ایسے واسطے میلاد منانا رب دا طریقہ ہے ایسے واسطے سی پیار نال مسجد دے اندر بیٹھ کے آنے ہاں صلی اللہ پکارو سرکاریہ گئے ہیں صلی اللہ آؤ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اجے دنیا تے جلوہ گری نہیں ہوئی چرچا پہلے ہی ہو گیا ہے دنیا تے آئے نہیں اللہ نے میلاد پہلے ہی منا دیتا ہے پتہ اے لگا میلاد منانا میلاد دا ذکر کرنا اللہ دا بھی طریقہ ہے اللہ دے نبیاں دا بھی طریقہ آؤ یارو ویلا گزریا ویلا گزردا جا رہا ہے جناب عبد المطلب نے فرمایا بیٹی آمینہ ابا جانو کم ہوئے
آمینہ تے کی گل ہے تینوں نہیں پتا کہ جدہ شوہر فوت ہو جائے او دا سوگ ہوندا ہے جدہ شوہر فوت ہو جائے مکے دا رواج ہے او بی بی خوشبو نہیں لاندی تے آمینہ کی گل ہے جدوں بھی تو میرے کو گزر نہیں ہے نا مینوں تیرے کو پیاری پیاری خوشبو ہوندی ہے حضرت سیدہ آمینہ یہ ذکر دیا نے والذی نفسی بیدہ بابا او پروردگار جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے مینوں اس رب دی عزت دی قسم ہے میں تے کدی خوشبو لئی نہیں جدوں دی تواڈے بیٹے عبداللہ دی امانت ہے میرے پیٹ جائیے نیا بھرانا جڑے پاسے جانیاں خوشبوآں دے ہلے آ جاندے میں تے آپ حیرانا مینوں خوشبو کتھوں آوندی ہے اللہ اکبر عاشقوں کے لیے ایک بات کرنے لگا ہوں عاشقوں کے لیے عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے عرصہ ہوا طیبہ کی میں نے پتہ سی تسی بڑے علماء کرام سن دے ہو میں علماء دے قدمہ دی خاک توڑے سامنے حاضر ہاں صرف میں نے توڑی محبت اور پیار چاہید ہے محبت دینار تسی میرے نال بس مل کے چلو تو انشاءاللہ گھنٹے دے اندر بات پوری ہو جائے گی لیکن اگر تسی نانا اچھا اچھا بولے تو میں حاجی صاحب کو معذرت کر لینی تھے رات 2 بجے تک میں تو انہوں پھر نہیں جچے اچھی آنکھوں درہ سبحان اللہ عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ آئے عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی خوشبو کیسے نہ آئے جب خوشبوؤں کے بادشاہ سیدہ آمینہ کے بطن پاک میں آ گئے اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے بڑی پیاری اس مقام پہ بات لکھی آپ فرماتے ہیں ان کی مہکنے دل کے کھلا دیے ہیں ان کی مہکنے دل کے غنچے کھلا بسا دیے ہیں اللہ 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 ہے پیار جہنم میں اب بھی نصیب ہوتا رو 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 کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں ایک باری پڑھ لو ان کی مہکنے دل کے گنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں تو
تو قدرت مسکرا کے بولی خوشبو کیسے نہ آئے جب خوشبوؤں کے بادشاہ آپ کے پیٹ میں آ گئے. آؤ یارو ویلا گزرتا گیا آکو سبحان اللہ ویلا گزرتا گیا ربیع الاول شریف آ گیا اللہ نے من عورتوں ربیع الاول عطا فرمایا. ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے 4 دن گزرے 5 10 دن گزر گئے. آج لوگ جناب اس سوچ وچار دے اندر نہیں 12 کو ولادت نہیں ہوئی تھی 12 کو حضور پیدا نہیں ہوئے تھے. میں کہا جی کدوں ہوئے سن جی وہ تو 10 کو ہوئے تھے. میں نے کہا چلو ادھے پیسے ایسی پا لینے ادھے تسی پا لو تے اسی 10 ربیع الاول نو میلاد منا لیں. آؤ منان والے تے بنو. نہیں جی معتبر کتب میں آیا ہے کہ 9 کو پیدا ہوئے تھے تو میں چلو 9 نو منا لینے ہیں. منان والے تے بنو. پتہ یہ چلا میلاد سے بغض نہیں ہے میلاد والے سے بغض نظر آ رہا ہے. ہاں الحمدللہ سنی ربیع الاول کو ہر رات میلاد مناتا ہے ہر دن میلاد مناتا ہے. اللہ اکبر. 9 میں گزر گیا 10 بھی گزر گیا تے 11 میں گزر گیا. چلو جی میں این جانا ہوں 11ویں والے دے نام دا 11 میں گزر گیا تے 12ویں والے دے نام دی 12 آن والی ہے. بولو سبحان اللہ. آؤ یارو 11 اور 12 ربیع الاول دی درمیانی رات آ گئی ہے. خدا کی قسم منبر رسول پر بیٹھ کے عرض کروں گا خدا کی قسم محمد مصطفیٰ کی قسم اگر یہ رات نہ ہوتی اگر یہ رات نہ ہوتی آج اتنی حسین کائنات نہ ہوتی. نہ کوئی نقیب ہوندہ نہ نقابت ہوندی نہ کوئی قاری ہوندہ نہ تلاوت ہوندی نہ کوئی خطیب ہوندہ نہ خطابت ہوندی نہ تو ہوندہ نہ میں ہوندہ کوئی بھی دنیا تے نہ ہوندہ. اگر یہ رات نہ ہوتی اس رات دی شان سنو اس رات دی شان سنو. ایک رات ہوئے جیڑی لیلۃ القدر اس رات اندر قرآن آیا اس رات اندر او یاد آئے جدیاں اداواں تے اللہ قرآن نازل کردہ. آکو یار سبحان اللہ. آج کی رات وہ آ گیا جس کی اداؤں کو اللہ نے قرآن بنایا. تو جس رات قرآن آیا حضور فرماتے ہیں من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ. جو اس رات ایمان و ایقان کے ساتھ اللہ کی بارگاہ میں کھڑا ہو گیا اللہ اس کے پچھلے سارے گناہ معاف کر دے. یہ کون سی رات ہے بھول گیا ہو یہ لیلۃ القدر ہے جس میں قرآن آیا اس کی یہ شان ہے. اللہ فرماتا ہے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر. 1000 مہینے دی عبادت ایک بس ہے. اس رات دی عبادت افضل اور اعلی ہے. کیوں اللہ اس رات میں قرآن آیا تو جس رات میں قرآن آئے اس کی یہ شان ہے وہ 1000 مہینے سے افضل اور اعلی ہے. تو جس رات میں صاحب قرآن آ جائے وہ رات ہے جسے لیلۃ المیلاد کہا جاتا ہے. اگر یہ رات نہ ہوتی فرمایا لولا کلمہ اظہرت الربوبیہ میں تے اللہ فرماندہ اپنا رب ہونا بھی ظاہر نہ کردہ. جو کچھ بھی بنایا ہے محبوب دی خاطر بنایا ہے. پھر ازی کہنے ایسے واسطے محمد نہ ہو تو کچھ بھی نہ ہوتا. میں مل کے آنکھوں محمد ماشاءاللہ ماشاءاللہ محمد نہ ہو تو کچھ بھی نہ ہوتا. محمد محمد نہ ہوتے کچھ بھی نہ ہوتا. خدا کی قسم یہ خدا ہی نہ ہوتی. فرمایا
لولا محمد و امته ولا الشمس ولا القمر ولا الليل ولا النهار ولا ملك مقرب ولا نبي مرسل. فرمایا نہ میں چند پیدا کردا، نہ میں چند نور پیدا کردا، نہ میں سورج پیدا کردا، نہ میں سورج دا اجالا پیدا کردا، نہ میں رات پیدا کردا، نہ میں رات دی سیاہی پیدا کردا، نہ میں دن پیدا کردا، نہ میں دن دا اجالا پیدا کردا. ولا ملک مقرب، نہ کوئی فرشتہ بناندا، ولا نبی مرسل، نہ کوئی نبی بناندا، نہ کوئی رسول بناندا. جو کچھ بھی بنائے اپنے یار دی خاطر بنایا ہے. اگر یہ رات نہ ہوتی کوئی بھی چیز دنیا میں نہ آتی. یہ وہ رات ہے جسے لیلۃ المیلاد کہا جاتا ہے. آؤ یارو حضور دے میلاد دی رات آ گئی. عاشقان رسول کی کردے نے میلاد دی رات 11 اور 12 ربیع الاول دی رات سرکار دی ذات درود و سلام پڑھ دین، حضور دا ذکر کردے نے. جدوں حضور دی ولادت دا وقت ہوندا ہے لوگ لنگر پکاندے نے، تقسیم کردے نے. کیوں؟ یہ وہ رات ہے جس رات میں جانے کائنات آ گئے ہیں. آؤ میرے نبی دے غلاموں، حضرت بی بی فاطمہ کی بولو، حضرت بی بی فاطمہ ایک کون نے؟ حضرت عثمان بن ابی العاص رضی اللہ تعالی عنہ دی والدہ فاطمہ. حضرت فاطمہ فرماندیاں نے کہ رات دا ویلا ہے. ایک کیڑی رات ہے بولو سبحان اللہ، کیڑی رات ہے؟ حضور دے میلاد دی رات ہے. حضرت فاطمہ فرماندیاں نے میرے دل وچ خیال آیا فاطمہ جڑا رات باقی حصہ بچ گئے جا کے سیدہ آمینہ دے قدماں وچ گزار دے. حضرت فاطمہ فرماندیاں نے میں سیدہ آمینہ دے گھر آئی، میں کی ویکھیا مینوں ایک ہور سایہ قریب ہوندا نظر آ گیا ہے. میں اگے ہو کے ویکھیا آن والا کون ہے، میں کی ویکھیا شفا بنت عوف آ گئی. شفا بھی آ گئی. میں کہ شفا ادھی رات اگے وے ادھی رات پیچھے وے، تو اس وقت تھے کی بھی کرنی؟ تے حضرت شفا بولیاں تے کہن لگیاں فاطمہ جی یہی گل میں تیرے نال کراں تے ادھی رات اگے ادھی پیچھے تو اس وقت تھے. بولو بولو تو اس وقت تھے، تو ایتھے کی بھی؟ حضرت بی بی فاطمہ بولیاں نی شفا مینوں تے دل لے کے آیا ہے، مینوں تے پیار نے مجبور کیتے ہیں، مینوں محبت نے مجبور کیتے ہیں، مینوں دل لے کے آیا ہے. حضرت شفا بولیاں فاطمہ جے تینوں دل لے کے آیا ہے مینوں بھی تے دل لے کے آیا. جے تینوں دل لے کے آیا مینوں بھی تے دل لے کے آیا. اساں چنڈی پا لئیے سیدہ آمینہ دے قدماں دے اندر پہنچ گئیاں. ویلا گزردا گیا، ویلا گزردا گیا، نور پیر دا ویلا آ گیا. کیڑا ویلا بولو؟ نور پیر دا ویلا، نور پیر دا ویلا. کنے لفظ نے بولو؟ کنے لفظ نے؟ لفظ دو نے، ایک نور تے دوجا پیر. نور پیر دا ویلا اللہ دا نور آ گیا، پیراں دا پیر آ گیا. اللہ اللہ دی پہ گئی پکار، آمینہ دلال آ گیا. اللہ اللہ دی پہ گئی پکار، آمینہ. ماشاءاللہ پیار نہ سرکار دی ولادت کا ذکر کرو، کوئی زبان خاموش نہ رہے. آمینہ
لال آ گیا اللہ اللہ دی پہ گئی پکار آمینہ لال آ گیا آمینہ لال آ گیا پوتے ڈگ پہ مودے پار آمینہ آ گیا پوتے ڈگ پہ مودے پار آمینہ آ گیا جاء الحق وزهق الباطل پوتے ڈگ پہ مودے پار آمینہ ماشاءاللہ تھوڑا جا اچھا پڑھ لو آمینہ لال آ گیا اللہ اللہ دی ਸਾਡਾ ਹੱਥ ਜਿਹੜਾ ਨਾ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਨਾਲ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰੋ ਕੁਝ ਬੰਦੇ ਬੜੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੁੰਦੇ ਨੇ ਲੋ ਜੀ ਨਾਤ ਖਾਂਦੇ ਨੇ ਹੱਥ ਚੁੱਕੋ ਨਾ ਮੌਲਵੀਆਂ ਦੇ ਨੇ ਹੱਥ ਚੁੱਕੋ याद रखना जब क़यामत का दिन आएगा वतुकल्लिमुना ऐदीहिम वतशहदु अर्जुलुहुम बिमा कानू यक्सिबून ये हाथ भी हमारी गवाही देगा ये पैर भी हमारी गवाही देगा अगर इतना बुरा काम किया होगा तो बुरी गवाही लेकिन अगर इन्हें बुलंद करके सरकार दी विलादत दा जिक्र कीता होवेगा ते क़यामत वाले दिन आखेगा ना या अल्लाह मैनू बुलंद कर करके तेरे यार दे आउण दा जिक्र करदा रहा है अल्हम्दुलिल्लाह सानू हाथ चुकण लगे कोई शर्म नहीं आउंदी ते जे सानू नहीं आउंदी ते अल्हम्दुलिल्लाह फिर तुहानू भी नहीं आउंदी फिर मोहब्बत दे नाल हाथ बुलंद करो ते मेरे नाल मिल के आखो आमीना दलाल आ गया अल्लाह अल्लाह दी पे गई पुकार आमीना आ गया पोते डिग पे मोदे पार आमीना लाल आ गया अल्लाह अल्लाह दी पे गई पुकार आमीना आओ प्यारे आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों तीन बड़े बड़े काफिर किन्ने तीन बड़े बड़े काफिर उन्हें एक बुत रखिया सी वखरा वो आंदे सन साडा वड्डियां दा बुत है चौधरियां सी ये साडा बुत है ते माड़ा बंदा इहदे नेड़े नहीं आ सकदे साडा बुत है हजरात याद रखना अपने आप को बड़ा और किसी दूसरे मुसलमान को छोटा समझना ये हमारा तरीका नहीं मुस्लिम हो तो मुस्लिम को बरादर समझो मुस्लिम हो तो मुस्लिम को बरादर समझो हर जर्रे को खुर्शीद का मजहर समझो क्यों होती है नमाज में मुस्तवी सफ़ें यानी हर एक को तुम बराबर समझो एक ही सफ में खड़े हो गए महमूद और अयाज ना कोई बंदा रहा ना कोई बंदा नवाज ये नहीं कि हमारे पास पैसा ज्यादा है तो हम ज्यादा इज्जत वाले हैं ना अल्लाह कुरान में फरमाता है इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम तुम में से अफजल और आला अल्लाह की बारगाह में इज्जत वाला शान वाला मकाम वाला वो है जो तकवे के लिहाज से अफजल और आला जो ज्यादा मुत्तकी है वो ज्यादा इज्जत वाला है बस ये अल्लाह के कुरान ने हमें मयार बता दिया है पैसे से ज्यादा इज्जत नहीं होती बल्कि तकवे से ज्यादा इज्जत वो काफिर बड़े बड़े तीन वो आंदे ने साडा वखरा बोते इहदे नेड़े कोई माड़ा बंदा ना आवे हुण गरीब डरदे नहीं सन जांदे उस बुत दे कोल वो तिन्ने ओनू जाके सजदा करदे हुंदे सन जदों मेरे ते तेरे आका दा नूर चमकिया जदों मेरे हुजूर आ गए जुल्मतां मुक गईयां हर पासे नूर ही नूर हो गया हुजूर आ गए सवेरे गया वो काफर वो जाके जदों बुत दे अगे बैठे ना लगे उन्होंने सजदा करना ये खसाइस कुबरा पढ़ना पे इमाम जलालुद्दीन सयूती ने लिखा वो जो लगे ना सजदा करन उन्होंने सजदे पैन लगे तो वो बुत जड़ा ना उन्होंने दे मुंह च डिग पिया यानी कि वो मुंह परने उन्होंने दे पैरां दे विच डिगा वो बड़े हैरान होए उन्होंने आख्या अगे रोज दे पैरां च असीं डिगने आ ये जे साडे पैरां ही डिग पिया उन्होंने चुक के खड़ा कीता उन्होंने आख्या पागल दे पुत्रा तेनू की बन गया असी तेनू रोज सजदे करने तू सानू सजदे करिए उन्हें एक ही होया इमाम जलालुद्दीन सयूती रहमतुल्लाह अलैह फरमाया उस बुत विचों आवाज आई उस बुत विचों आवाज आई क्या अहुमुल अमीनो
कमलियो तुहानू पता नहीं लगा अज दुनिया दी उत्ते अमीन आ गए अज दुनिया ते सिद्दीक आ गए पोते डिग पे मोदे पार आमीना डाले आ गया पोते डिग पे मोदे पार आमीना। हजरत जनाब अब्दुल मुत्तलिब क्या कर रहे थे? खाने काबे का तवाफ कर रहे थे। आज लोग कहते हैं नबी के वालिदैन मोमिन नहीं। मैंने कहा वालिदैन की बात तो बाद की है, मिलाद की रात जनाब अब्दुल मुत्तलिब का खाने काबे का तवाफ करना ये बताता है तुम हुजूर के वालिदैन की बात करते हो। मेरे नबी के दादा जान भी मोमिन थे। हजरत जनाब अब्दुल मुत्तलिब खाने काबे दा अल्लाह सानू सब नू नसीब फरमाए। खाने काबे दा तवाफ पे कर देने तवाफ कर दिया जनाब अब्दुल मुत्तलिब फरमा देने में की किया खाना काबा ऐन करके हिलिया सैयदा आमिना पाक दे घर वल सजदे पै गया। मैं बड़ा हैरान होया आज खाने काबे नू की हो गया। आवाज आई अब्दुल मुत्तलिब जी आमिना दे बेड़े दे अंदर खाने काबे दा भी काबा आ गया। खाने काबे दा भी काबा आ गया है। अल्लाह हजरत ने फरमाया था हाजियो आओ शहनशाह का रोजा देखो। काबा तो देख चुके अब काबे का काबा देखो। अरे गौर से सुन तू रजा काबे से आती है सदा मेरी आंखों से मेरे प्यारे का रोजा देखो। ये खाना काबा क्यों झुकिया है? खाने काबा क्यों सजदे पे आए? ओदे अंदर बुत पै होए सन ते बुता ने फिर एवें ही ते नहीं सी मुंह पर डिग पैना। अल्लाह अकबर। किसी शायर ने बड़ी प्यारी बात की थी जदों हुजूर आए खाना काबा झुक गया। मक्के चार चुफेरे पुकार पै गई आज दुनिया ते दुर्रे यतीम आया। काबा टकिया मैं क्या पोते डिगे वेखण पोतरे नु इब्राहीम आया। वो जनाब इब्राहीम अलैहिस्सलाम जिन्होंने जमाने को बुतों की निजासत से पाक किया था आज वो भी अपने पोते की ज़ियारत के लिए तशरीफ। ये मेरे हुजूर का मिलाद है हजरात। जनाब अब्दुल मुत्तलिब रजी अल्लाह ताला अन्हो। बस भाई बात क्लोज होने लगी, तवज्जो। जनाब अब्दुल मुत्तलिब दे कोल एक बीबी आई। बाबा घर आके वेखो अल्लाह ने तुहानू बड़ा अजीब पुत्र अता फरमा दिता है। हजरत जनाब अब्दुल मुत्तलिब घर आए। आपने सैयदा आमिना पाक को हाल पूछया। सैयदा आमिना अर्ज कर दिया बाबा अल्हम्दुलिल्लाह अल्लाह पाक दी रहमत है खैरियत है। आपने फरमाया बेटा की हाल है? हाल ठीक है। सैयदा आमिना पाक ने हजरत शिफा ने बुलाया ते हजरत फातिमा ने बुलाया। ओ जड़ियां उस वक्त विलादत दे कोल सन। हजरत आमिना ने फरमाया शिफा इधर आओ। शिफा आ गईयां। फातिमा इधर आओ। फातिमा भी आ गई। हजरत सैयदा आमिना ने फरमाया नी शिफा फातिमा अज दादे नू दसो इहदे पोतरे दी शान की है। हजरत जनाब अब्दुल मुत्तलिब ने फरमाया शिफा दस तू की वेखिया जदों बेटा दुनिया ते आया तू की वेखिया? हजरत शिफा बोलियां बाबा फमा शैयन
في البيت إلا بابا میں ہر شے نور نور ویکھیے کندا نور کوٹھے نور کائے نور پائے نور اگے نور پیچھے نور سیدہ آمینہ پاک دے بدن دے کپڑے بھی نور نور سیدہ آمینہ دے بدن دے کپڑے بھی آپ نے فرمایا فاطمہ دس شفا نے تے ہر شے نور نور ویکھیے دس تو کی ویکھیے حضرت فاطمہ عرض کر دیا نے بابا شفا ذرا تھلے تھلے پہ ویکھ دی سی تے میں اتے پہ ویکھ دی سا بولیاں دے کہن لگیا وَرَأَيْتُ النُّجُومَ شفا نے فرشاں دے نظارے ویکھے میں آسمانہ دے تارے ویکھے میں آسمانہ دے تارے ویکھے تدنو بابا تارے تھلے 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 لگے آؤندے حتی ظننت انہا صدقوا علیہ میں ڈر گئی مینوں انج لگدا سی اے تارے اج میرے سر تے ڈگ جان مینوں انج لگا جویں میرے سر تے ڈگ جانے نے پھر مصطفیٰ دا نور چمکیا تارے واپس چلے گئے تے جدو تارے واپس چلے گئے پتہ لگ گیا اے تارے ڈگن نہیں آئے اے تے محمد دے نور کو نور دی خیرات لینی تے جدو کسے منگتے کو خیرات مل جائے تو اڈا ایتھے رواج ہے جدو کوئی منگتا آوے انہوں خیرات مل جائے پھر وہ کی کردا ہے اتھے بیٹھا رہندا کہ ٹر جاندا ٹر جاندا کہ ایتھے بیٹھا رہندا چلا جاندا نا بس آئے حضور کے نور سے نور کی خیرات لی واپس چلے گئے اعلی حضرت پروانہ شمع نبوت امام احمد رضا خان آپ نے بڑی پیاری بات اس مقام تے لکھی کہ تارے آئے نور کی خیرات لی آپ فرما دینے صبح ہو طیبہ میں ہوئی بٹتا ہے بڑا نور تھا نور کی قیادت لینے آیا اکبر کبیرہ جناب عبدالمطلب نے فرمایا اے پیاری بیٹی آمینہ یہ شفا نے نہ کچھ ویکھ لے آئے یہ فاطمہ نے نہ کچھ ویکھ لے آئے شفا نے نہ کچھ ویکھ لے آئے جمن والی ماں نے کی ویکھیا ہوئے گا یہ کول کول دیا انہا کچھ ویکھ لیا تو پھر ماں نے کی ویکھیا ہوئے گا سیدہ آمینہ عرض کر دیا نے بابا رأیتو قصور الشام محمد نور دے نال میں شام دے محلات ویکھے ملک شام دی اندر جڑے اونٹ پہ چل دے سن انہاں دے گلاں دے اندر جڑے ہار سن انہاں ہاراں دے میں تے موتی بھی ویکھ لے بابا کتوں سورج چڑھدا اے میں او تھاں وی ویکھ لئیے کتے غروب ہوندا اے میں تے او تھاں وی ویکھ لئیے جناب عبدالمطلب نے فرمایا ہن اودیاں تعریفاں ہی کری جاؤ گے یا سانوں بھی وکھاؤ گے
شریفیں سنانیاں جائیا بولو یار پیار نہ پیارے آقا علیہ السلام نے سامنے لے آیا گیا میرے آقا دے چہرے تو کپڑا ہٹایا گیا اللہ اکبر کبیرہ والضحا پیارے حبیب صلی اللہ علیہ وسلم ہمیں تیرے چہرے کی قسم ہے یہ وہ چہرہ ہے جب جناب عبد المطلب نے میرے آقا کو دیکھا پیر مہر علی شاہ کی روح بولی آپ فرماندے نے مکھے چند بدر شاشانی یہ جی مکھے چند بدر شانی متھے چمک دی لاٹ نورا یہ جی کالی زلف تے آنکھ بستا جی کالی زلف تے آنکھ بستا یہ مخ مد بریاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ بڑا سونا پہ پڑھ رہے ہو سبحان اللہ سبحان مالا کا احسن کا مایک مالا کا جی کتھے میرے علی کتھے تیری سنا مشتاق کیا کتھے جاؤ لڑیاں جی سبحان اللہ جناب عبد المطلب نے جدوں میرے آقا دا چہرہ ویکھیا اکھاں دے اندر آنسو آ گئے نے عرض کیتی بابا کی گل ہے اے رون دا ویلا نہیں اے تے خوشی دا ویلا ہے اکھاں دے اندر آنسو کیوں آ گئے جناب عبد المطلب نے فرمایا اج مینوں اپنے پتر عبداللہ دی یاد آ گئی ہے میرے لگتے جی گئے میرے نور نظر میرے پیارے بیٹے عبداللہ آج دنیا دیتے تمہیں موجود ہوندا تمہیں رل کے ویکھ دے اللہ پاک نے ساڈے تے کیڑے کرم کما دیتے حضرات محترم جناب عبد المطلب جب کسی کا بیٹا ہو وہ خوش ہوتا ہے جب کسی کا پوتا ہو وہ دوبارہ پھر جوان ہو جاتا ہے تو یہ پوتا بھی کوئی عام نہیں یہ دادا بھی کوئی عام نہیں پوتا دادا جو ہے وہ مکے کا سردار ہے پوتا سارے نبیوں کا سردار ہے تو پھر میں اپنی بات نوں اس بات دے اتے ختم کرانگا زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے حبیبی یا رسول اللہ تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد بولے نہیں جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے محمد کا ذکر میلاد ہوتا رہے گا نعرہ رسالت مصطفیٰ جان رحمت پیلا ہو سلام شمع پز میں ہدایت پیلا ہو سلام شمع پز میں ہدایت پیلا سلام دی سہانی گھڑی چمکا طیبہ کا چاند جی سہانی گھڑی چمکا طیبہ کا چاند
اس دن افروز ساتھ پیلا سلام مجھ سے خدمت کے قدسی کہے ہاں رضا یا نبی سلام علیکہ یا رسول ہے کا یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ صلوات اللہ حبیب یا رسول اللہ اکھ وچ مزاغ دی ڈوری سونی صورت ہے گوری گوری پورا ویکھن چوری چوری گورا ویکھن چوری چوری جبریل پہ ویلوری یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ دس بستہ ہے کھڑے آقا یہ سب غلام پیش کرتے ہیں غلامانہ سلام اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل محمد معدن الجود والكرم وعلى آله وأصحابه وبارك وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين یا پروردگار عالم جتنے بھی ابا محفل دے اندر آئے سب دی حاضری قبول فرما یا الہی جو بھی پڑھیا سنے اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما پڑھنے پڑھانے دے اندر سننے سنانے دے اندر بتقاضہ بشریت جتنیاں بھی غلطیاں سرزدوں یا اپنی رحمت دا صدقہ در گزرو معاف فرما یا الہی حاجی گلفام صاحب اور دیگر جتنے بھی انہاں دے ساتھی جنہاں نے مل جول کے محفل پاک دا اہتمام کیتا اور بار بار اہتمام کر دینے یا اللہ پاک انہاں دا اہتمام انتظام یا الہی اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما یا الہی ہدیتاً توفتاً نظرانتاً عقیدتاً پیارا کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دربار در بار گوھر بار دے اندر پیش کیتا قبول فرما اس محفل پاک دا ثواب جتنے بھی اس پنڈ دے نال تعلق رکھنے والے دنیا تو پردہ کر گئے نے سب دی ارواح مثال ثواب کیتا قبول فرما یا اللہ پاک جتنے بھی حاضرین دور تو چل کے آئے نے نزدیک تو آئے نے یا اللہ پاک سب دا اونا جانا قبول فرما سب دیاں جولیاں رحمت دے نال بھرپور فرما یا الہی جڑا کوئی مسلمان جڑا کوئی دوست بھائی دل دے اندر اچھی نیک آرزو لے کے یا اللہ پاک اس دی آرزو پوری فرما اس محفل پاک دے اندر جڑا کوئی بیمار ہے شفا عطا فرما جڑا کوئی پریشان ہے اس دی پریشانی دور فرما جڑا مقروض ہے یا الہی اس کو قرضے تو نجات عطا فرما جو بے اولاد ہے اولاد صالح عطا فرما جو بے ہدایت ہے ہدایت دا نور عطا فرما پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا میلاد منان دی توفیق عطا فرما حضور دی سیرت طیبات عمل کرنے دی توفیق عطا فرما اولیاء دا علماء دا بزرگان دین دا ادب و احترام والدین دا ادب و احترام اور حیا نصیب فرما یا پروردگار عالم پوری بستی تے اپنی رحمت دا نزول فرما اس مسجد نو ہمیشہ شاد و آباد فرما جتنے بھی احباب مسجد نال تعاون کردے نے سب دے مال جان اولاد رزق کاروبار دے اندر خیر و برکتاں دا نزول فرما سانو سب نو پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا پکا سچا غلام بنا سانو سب نو پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت اور ناموس رسالت تے پہرا دین دی توفیق عطا فرما یا اللہ پاک ہسپتالاں دے اندر گھراں دے اندر جتنے مسلمان بیمار نے
نے سب نے شفا عطا فرما الہی شفائے بیماراں خلاصی قرضداراں معافی گناہگاراں رام مسافراں خیر یا الہی اول خیر آخر خیر ظہر خیر باطن خیر ہر طرف خیر فرما جس کسی نے بھی دعا کے واسطے یا رب کہا کر دے پوری آرزو اور بے کسو مجبور کی وصلی اللہ علی حبیبہ خیر خلقہ ونور عرشہ سیدنا و مولانا محمد وعلی آلہ و صحابہ اجمعین برحمتک یا رب